قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ چند سورج ستارے اس دے وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، کم انوکھے سارے اس دے۔ رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ ادھر تک گیا جے یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، مچھلی لے گئی وچ سمندر۔ کیتا یاد نبی نے اللہ نو، پانی دے سات ادھیرے اندر، پانی دے سات ادھیرے اندر۔ کیویں یار دی جان بچائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ واہ قسمت صدیق نے پائی، واہ قسمت صدیق نے پائی، رب اپنے محبوب دی شادی ویکھو عائشہ نال کرائی، ویکھو عائشہ نال کرائی۔ کیسی ہے بارات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ کہہ دو سبحان اللہ، ایک باری پیار نال کہہ دو سبحان اللہ۔ بچے بچے بولتے ہیں بھائی وٹے تے پتہ نہیں، دم شم کرانا ہے تو دسو، قاری صاحب دم بھی کر دینے، حافظ نذیر صاحب ماشاءاللہ دم کروا چھڑنے ہیں۔ ایک باری محبت کہہ دو سبحان اللہ۔ چلو چلیے نبی دے گھر بار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ چلو چلیے نبی دے گھر بار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا، سوہنے دی نگری دا۔ ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے، ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے، جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے، جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے۔ او جنہ ویکھیے مدینے دی بہار، او جنہ ویکھیے مدینے دی بہار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ اوے چلو چلیے، اوے چلو چلیے، اوے چلو چلیے نبی دے گھر بار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ اوے جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے، جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے، جتھے جبریل آ کے پراں نوں بچھائے، وہ جتھے جبریل آ کے پراں نوں بچھائے۔ وہ ایڈے سونے نے مدینے دے بازار، وہ ایڈے سونے نے مدینے دے بازار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ چلو چلیے نبی دے گھر بار، چلو چلیے نبی دے گھر بار، ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ اس کلام دا آخری جملہ پڑھن لگا، ادھر تک آجے۔ ویکھو جی ایوب والا کیسا مقام ہے، ویکھو جی ایوب والا کیسا مقام ہے، جتھے آقا ہوئے پہلی بار میں خیمانے، جتھے آقا ہوئے پہلی بار میں خیمانے، جیڑی ڈاچی اتوں لتھے سردار،
جیڑی ڈھانچی اتوں لتھے سردار کیسا شانہ والا خوسی رخوار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا